بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم
فادخلوها خالدین وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا 12 نومبر ماہ رمضان دا آخری جمعہ 2004 دا خطبہ جمعہ دے اندر سورہ زمر دیاں 24 پارے وچوں قرآن کریم دیاں 2 آیتاں پڑھیاں نے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور منو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو ماہ رمضان بڑی تیزی دے نال گزردا جا رہے ہیں، 1-2 دن باقی رہ گئے نے۔ اے الوداعی جمعہ آخری جمعہ، کوئی بندہ نا محنت کرے مزدوری کرے، او دی مزدوری انہوں ملنی چاہیے۔ 1 مہینہ مومنہ نے اللہ والیاں نے جنہاں نو اللہ پاک نے توفیق دیتی ہے نا، 1 مہینہ اللہ دی مزدوری کیتی، مہمانی اللہ پاک نے نہ دی کرنی ہے، مزدوری دا صلہ اللہ نے دینا ہے۔ وہ صلہ کی ہے کائنات دے سردار نبی نے فرمایا ہے، صحیح بخاری دی حدیث آپ فرماتے ہیں من صام رمضان، آواز کاٹی ہے، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ یار کاٹا جیڑا بندہ ماہ رمضان دے روزے ایمان نال ثواب دی نیت اللہ پاک کو ڈر کے روزے رکھدا ہے، کائنات دے سردار نبی فرماندے نے او دے پچھلے سارے گناہ معاف کر دیتے جاندے نے، او بندہ جنت دا حقدار ہو جاندا ہے۔ کیڑی جنت؟ قرآن نے نقشے بنا چھڑے نے، اللہ پاک فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ جلدی کرو جلدی کرو، یاد میری بولی کون سمجھ نہیں آگئی؟ یا اللہ کی دے ولے جلدی کریے، آواز کٹ رہے ہیں تو اینا بندہ نے سنانا سی، باہر سنانا ہی نہیں، خام خواہ اعتراض۔ جلدی کرو جلدی کرو، یا اللہ کا دے ولے اللہ پاک فرمان دینے اللہ کو معافیاں منگن لی جلدی کرو، اس جنت لی جلدی کرو جدی چڑائی 7 آسمانہ 7 زمینہ دے برابر ہے۔ اللہ پاک فرمان دینے میں متقیاں لی پریزگاراں لی وہ جنت تیار کیتی ہے۔ اللہ اکبر، اللہ یا اللہ وہ تیری جنت کدی کو ہے؟ اللہ پاک فرمان دینے ارضها السماوات والارض، 7 آسمان 7 زمینہ ملا دیتیاں جان، ایک آسمان دے نال دوسرا آسمان، دوسرے نال تیسرا آسمان، اسی طرح 7 آسمان ملا دیتے جان تے نال 7 زمینہ بھی ملا دیتیاں جان۔ اللہ دا قرآن کہندا ہے جننے لمے بن گے جڑی میں اپنے مومن بندے والی جنت تیار کیتی ہے،
او دی چوڑائی اتنی ہے، او دی لمبائی دا پھر بھی اللہ نو ہی پتہ ہے۔ 7 آسمان تے 7 زمیناں، کیوں دی آسمان دا کنارہ کو لب سکے؟ اللہ نو پتہ ہے کڈا لمبا آسمان ہے۔ 7 آسمان 7 زمیناں اگر ملا دیتیاں جان تے جنے اے لمے بن گے، اللہ پاک فرماندے نے ایڈی چوڑی میں تانوں جنت دینی ہے تے لمبائی دا پھر بھی اللہ نو پتہ ہے۔ جنت دے کئی نام نے، جنت دے 8 درجات نے، 8 درجات۔ جہنم دے 7 کھو نے تے جنت دے 8 درجات، اور جنت نو بہشت بھی کہندے نے، حشت کہندے نے 8 نو، یعنی کہ اللہ پاک نے 8 درجے بنائے نے مختلف لوگاں واسطے۔ تسی سارے ساتھی، میرے بزرگ، میرے برا، میری ماواں بہناں میرے واسطے دعا کرن گے انشاءاللہ۔ اللہ مالک دی توفیق دے نال، تہاڈیاں دعاواں نال، ماپیاں دی دعاواں نال میں تانوں اج گن کے دساں گا کہ او 8 جنتاں کیڑیاں کیڑیاں نے اور اللہ پاک نے او کنہاں واسطے تیار کیتیاں نے۔ دعا کرو اللہ پاک سانو بھی انہاں وچ شامل فرما لے۔ 8 دروازے نے جنت دے 8، تے ایک دروازہ کڈا کو ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے مکیوں لے کے ایک مقام ہجر بڑی دور دی جگہ سی، ایویں سمجھ لو لاہوروں 32 چوک تو لے کے کراچی تک جنہ سفر ہے وہ جنت دا ایک دروازہ ایڈا کھلا دروازہ ہے۔ تے آج ہی میں کتاب چ پڑھ رہا سی جدو جنتی اتوں لنگن گے نا وہ دروازے سارے بھرے ہی ہون گے، اور نقشہ کیسا بنیا ہوئے گا؟ سبحان اللہ سبحان اللہ، یہ اللہ دا قرآن ہے۔ اللہ فرمان دے رہے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ، جڑے بندے اللہ پاک کو ڈر گئے، اللہ پاک کو ڈر کے روزے رکھے، اللہ پاک کو ڈر کے گناہ چھڑ دیتے، اللہ پاک کو ڈر کے نمازاں پڑھیاں، حجاں کیتیاں، زکاتاں دیتیاں، اللہ پاک فرمان دے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ الجنت سمارا، انہاں دیاں جماعتاں دیاں جماعتاں جنت نو جا رہی ہون گیاں۔ آ کیڑی جماعت ہے؟ آ نبیاں دی جماعت جا رہی ہے۔ آ کیڑی جماعت ہے؟ اے صحابہ دی جماعت جا رہی ہے۔ آ کیڑی جماعت ہے؟ اے ولیاں دی جماعت جا رہی ہے۔ آ مجاہداں دی جماعت جا رہی ہے۔ آ روزے داراں دی جماعت جا رہی ہے۔ اللہ اکبر اللہ، جنت دے بوئیاں تے جا کے اے سارے کٹھے ہو جان گے، جنت دے دروازیاں تے جا کے سارے جمع ہو جان گے۔ ان کوئی بندہ جرت نہیں کرے گا جنت دا دروازہ کون کھٹکائے، کون جنت دا بوا کھلوائے۔ سارے نبی بھی موجود ہوں گے، بابا جی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ نبی تک سارے نبی موجود ہون گے۔ کسے پیغمبر دی بھی جرت نہیں پینی میں جنت دا دروازہ کھٹکا دیواں۔ اللہ اکبر اللہ، میں صدقے جاواں اللہ پاک نے اے تے شانہ اپنے محبوب نو دتیاں نے، نال اے شانہ اللہ نے ساری کائنات دے سردار نو دتیاں نے، اے شانہ اللہ پاک نے 1.25 لاکھ نبیاں دے امام نو دتیاں نے۔ اللہ دے پاک پیغمبر انج کر کے دروازہ کھٹکان گے، گیٹ کیپر کہے گا جدا نام رضوان ہے وہ بول کے کہے گا من دکل باب، من دکل باب، کون ہے چندہ دروازہ کھٹکان والا، بہشتی بوا کھڑکان والا کون ہے؟ آپ فرمان گے انا محمد صلی اللہ علیہ وسلم، اور میں محمد، میں محمد۔ اے شانہ ملنیاں نے تے آمنہ دے لال نو ملنیاں نے، اے کسے اور نبی نو شان نہیں جے ملنی۔ آپ فرمان گے میں محمد، میں محمد، تے میں آمنہ جایا کھول دیو دروازہ جنت، میں امت نال لے آیا۔
جلدی جلدی جنت دا بوا کھول دو نا تو میرے بھائی گیٹ کیپر دروازہ کھول دے گا. اللہ پاک نے اسے فرشتیاں دی ڈیوٹی لائی ہے. فرشتے کی کریں گے؟ قرآن کے اندر وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا، جماعتاں دیاں جماعتاں جنت نو جا رہی ہون گیاں حتی اذا جاؤہا، جب جنت دے دروازے دے کول پہنچن گے وفتحت ابوابہا، اللہ ذوالجلال دی قسمے کئی بندے ایسے ہون گے جنہاں واسطے جنت دے اٹھوں ہی بوئے کھول دیتے جان گے. پر سب تو پہلا کون جائے گا؟ آپ ایک دن مسجد دے اندر تشریف لے آئے، مسجد نبی دے اندر میرے نبی تشریف لے آئے نا، آپ دا سجا ہاتھ حضرت ابو بکر صدیق دے ہاتھ وچے، کھبا حضرت عمر فاروق دے ہاتھ وچے. مسجد نبی صحابیاں دے نال پری ہوئی سی، صحابہ ویکھ کے ہس پیندے نے. آپ فرماندے نے میرے صحابیوں کیوں پہ مسکراندے جے؟ سونیا جوڑی بڑی پھبی آ رہی سی، وچکار تسی سی، سچے صدیق سی، کھبے فاروق سی. آپ فرماندے نے تسی اتنے ویکھ کے تعجب کردے جے، ہسدے پہ جے. میں تے میرا صدیق تے فاروق جنت وچ بھی انج کٹھے ہی جاواں گے. سجے صدیق ہون گے، کھبے فاروق ہون گے، پیچھے صحابہ ہون گے، انشاءاللہ پیچھے اسی بھی ہوواں گے. تیار جے نے؟ اور رب نال جنت اج سودا کر کے جانے، انشاءاللہ جنت دی قیمت ادا کر کے جانی ہے، اور جنت رب کو دی رحمت نال لینی انشاءاللہ. سب تو پہلا جنت جائے گا تے آمنہ دا لال جنت جائے گا. کائنات دا سردار جائے تے جنتیں ہے یا کنیاں نے؟ 8 جنتاں، 8 درجات. آ سن لو، جڑا پہلا جنت دا درجہ ہے اے دا نام دار الخلد، دار الخلد ہمیشگی دا گھر. اللہ پاک نے ایک خالص چاندی دا بنایا ہے، خالص چاندی دا. اے دے وچ اللہ پاک نے عام لوگ داخل کرنے نے. اللہ اکبر، اللہ خالص چاندی دا بنیا ہے. دوسرا درجہ اے دا نام دار مقام ہے، اے اللہ پاک نے خالص سونے دا بنایا ہے، خالص سونے دا. اے دے وچ اللہ پاک نے او بندے داخل کرنے نے جنہاں اللہ نے دنیا دی دولت دیتی ہے، دنیا دی دولت بھی دیتی ہے. اے شکر گزار بندے نے، اے دولت غلط جگہ تے خرچ نہیں کردے، اللہ دیاں نافرمانیاں چ نہیں لاندے، خرچ کردے نے اللہ دے راستے دے اندر خرچ کردے نے. اللہ پاک نے انہاں نو سونے دی جنت دار مقام دے دینی ہے. تیسرا درجہ اے دا نام دار اسلام ہے. اللہ اکبر، اللہ اے سرخ موتی دا بنیا ہے، سرخ یاقوت دا بنیا ہے. اللہ پاک نے انہاں وچ او بندے داخل کرنے نے اس جنت وچ جڑے بیچارے غریب فقیر لوگ نے، جنہاں دا صحیح معنیاں تے گزارا نہیں ہوندا، بچے زیادہ نے، کمائی تھوڑی ہے، کدی مزدوری مل گئی کدی نہ ملی، دوویں میاں بیوی صبر شکر کر کے ویلا پاس پہ کردے نے. اللہ پاک نے انہاں واسطے سرخ یاقوت دا جنت تیار کیتا ہے. چوتھی جنت دا درجہ اے عدن ہے، اے دا نام عدن ہے. اے اللہ پاک نے سبز زمرد دا تیار کیتا ہے. اللہ اکبر، اللہ اے دے وچ کیڑے بندے جان گے؟ اے دے وچ غازی لوگ جان گے جڑے اللہ دے راہ وچ جہاد کر کے غازی بن کے آئے تے جنہ دنیا نو کنڈ کیتی رکھی ہے. اللہ پاک وہ سبز جڑا ہے نا عدن جنت زمرد سبز دے اندر جنت داخل فرمان گے. پنچواں درجہ اے دا نام مقام ہے. اللہ پاک نے سر موتی دا تیار کیتا ہے، اے دے وچ عالم تے حافظ جان گے. چھٹا درجہ اے دا نام نعیم ہے، اے لال جناب لال سبز دا بنیا ہے، سبز لال دا بنیا ہے. اللہ اکبر، اللہ اے دے وچ بانگے لوگ شہید لوگ جان گے. ستواں درجہ جڑا ہے اللہ اکبر، اللہ اے جنت الماوا ہے، اے صرف نور دا بنیا ہے. اے دے اندر اللہ دے ولی اللہ دے بیلی داخل ہون گے. آٹھواں درجہ اے دا نام میرے دوستان اے دا نام ہی فردوس معلا، اے دا نام فردوس.
سب تو بڑا جنت بڑے تو مراد ہے بھی اچا یہ انبیاء جان گے صحابہ جان گے دعا کرو اللہ انہاں دے نال سانو بھی جگہ عطا فرما دے آپ نے فرمایا رب کو منگو تے وڈی جنت منگو فردوس یا اللہ آج تیرے بندے آئے بیٹھے نے نا اللہ تو سارے نو فردوس دے ٹکٹ عطا فرما دے کئی نبی پاک دے گوانڈ ہون گے کئی نبی پاک دے نیڑے درجہ بدرجہ ہون گے اے دوزخ دے جڑے کھوہ نے نا وہ تو اس طریقے نال نا بھی ایک کھوہ ہے وہ دوسرا کھوہ ہے اگے تیسرا چوتھا یعنی کہ ایک دوسرے تھلے نے تے اے جڑے جنت نے نا اے 8 جنت یعنی کہ 8 درجے اے نہیں بھی اے سنا ہون گے بھی ایک جنت دے اوتے دوسری جنت ہوئے گی دوسری تے تیسری ہوئے گی ہرگز انج نہیں انہاں دے درجات انج ہون گے دیکھنا آ ایک جنت ہے تے اے دے تو تھوڑا جا اونچا دوسرا جنت ہے اس تو تھوڑا جا اونچا تیسرا جنت ہے اس تو چوتھا پانچواں چھٹا یعنی کہ اے انج کر کے درجہ بدرجہ بنے نے لاہور تسی جاؤ نا شالامار باغ ایویں بنیا ہے کچھ حصہ نیواں ہے کچھ اس تو اونچا ہے کچھ اس تو اونچا ہے جڑا اللہ پاک نے جنت بنایا ہے نا وہ اس طریقے نال بنایا کہ اے حصہ اے اتنے دوسرا یعنی کہ ایک سائڈ تے کر کے ادو اگے تیسرا اگے چوتھا اگے پانچواں سب تو اتنے اللہ نے فردوس بنایا تے ساری جنت دے اتنے ہی خدا دا عرش ہے اللہ دا عرش سارے تو اتنے یعنی کہ ایج کر کے عرش تا برابر ہے نا تے نبی پاک دے گوانڈ کون ہون گے سننا ذرا دھیان نال میرے نبی دا صحابی اے میرے مصطفیٰ دیاں بڑیاں خدمتاں کردا ہے دن رات دا نوکر جتا سیدھا کر دیندا ہے پانی دا لوٹا پکڑ کے باہر لے جاندا ہے میرے پاک نبی دا بستر بچھا دیندا ہے اے دا نام حضرت ربی رضی اللہ تعالی ہو اے میرے پاک نبی دا نوکر آپ فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا ہے حضرت ربی آندے نے سونیا جے شادی کروا لئی بیوی بچیاں تے پھس جاواں گا میں چاہنا ہر ویلے تانوں ویکھدا ہی رہواں یہ کی کہندا ہوئے گا اور دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں مینو ایو جیا سونا ہور لبدا ہی نہیں اور دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سانو ایو جیا سونا ہور لبدا ہی نہیں اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں اللہ اکبر اللہ یہ کہندا سونیا یہ دن رات میرے نبی دیاں خدمتاں کردا ہے آپ فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا ہے حضرت ربی آندے نے سونیا جے شادی کروا لئی بیوی بچیاں تے پھس جاواں گا میں چاہنا ہر ویلے تانوں ویندا ہی روانا ایک دن میرے نبی اینے خوش ہوئے اللہ اکبر اللہ آپ فرماندے نے اے میرا ربی سلما شیطان اے میرا ربی منگ لے جو کچھ منگنا ہی اج جو منگے گا رب کو لے دیاں گا اینے میرے نبی خوش ہوئے کہیں سارے نو آواز آ رہی سپیکر دی بس میرے خیال ٹھیک ہے تسی نہ تکلیف کرو سارے نو آواز آ رہی ہے خواہ مخواہ پریشان ہوں گے اللہ تہاڈی محبت قبول فرمائے اگر تسی رکھنا بھی تو تھلے رکھو اسی اعتراض نہیں کسی کا لینا تھلے رکھ دو اللہ پاک انہاں دوستاں دی محنت قبول فرما لے انشاءاللہ وہ بھی دن آن گے کہ ساڈے ملک وچ مسلماناں دے ملک وچ سپیکراں وچ جمعہ پڑھان دی اجازت ہوے گی انشاءاللہ ایک او دن آن گے دن دور نہیں باہر کہت آپ اینے خوش ہوئے میرے نبی
فرماندے نے اے میرا ربی سلما شیتا سلما شیتا اج منگ لے جو منگنا اج جو منگے گا رب کو لے دیاں گا. غور کری نا دوستا میریاں تیریاں نظراں کتھے ہوندیاں نے صحابی دیاں نظراں کتھے پہنچ گئیاں نے. اے صحابی سوچ رہا ہوئے گا نا کی منگا جے اولاد منگا میرے نبی دا 18 مہینیاں دا ابراہیم گود خالی کر گیا ہے. جے رزق منگا میرے نبی دے چولہے چ 40 دن اگ نہیں بلدی. ادھر میرے نبی فرماندے نے سلما شیطان سلما شیطان اوے منگ کی منگنا ہی اج جو منگے گا رب کو لے دیواں گا. سوچ سوچ کے آندا ہے صحابی دیاں نظراں کتھے گئیاں نے نا. غور کری دوستا آندا ہے اسالو کا مرافقتک فی الجنہ سونیا اور تا کسی چیز دی لوڑ ہی کوئی نہیں جے رب کو لے کے دیندے جے تے جنت وچ اپنا گوانڈ لے دیو. اوتھے بھی تواڈے نیڑے ہی ہوواں جدوں جی کرے تواڈیاں زیارتاں کر لیا کراں. اے تے مینوں پتہ ہے نا تہاڈا درجہ تے سب تو اونچا ہے. اللہ نے اپنے محبوب لئی جڑی کوٹھی تیار کیتی ہے اللہ ذو جلال دی قسم ساری جنت دے اوتے کوٹھی بنائی ہے. اللہ نے اپنے محبوب لئی جڑے درجے تیار کیتے نے وہ سب تو اونچا ہے. حضرت ربی کہندے نے سونیا اے تے مینوں پتہ ہے نا تہاڈا درجہ تے سب تو اتے ہے پر جتوں تسی لینا تے چلنا ہے محبوبہ اوتھے کو مینوں کوٹا لے دیا جے تواڈے لیندے تے چڑھ دے دیاں زیارتاں ہی کر لیا کراں گا. دعا کرو اللہ اپنے محبوب دے نیڑے جگہ عطا فرما دے. کہ جی لینی ہے نا جنت. اے صحابی نو آپ فرماندے نے اچھا تو اے سوچا لائی بیٹھے بھی میں تواڈے گوان جگہ لینی. آندا جی آپ فرماندے نے کام تے بڑا اوکھا ہے بڑا وڈا کام ہے پر ایک کام تو کر گوانڈ میں لے دیا گا. صحابی کہندا سونیا کی کراں. آپ فرماندے نے آئینی علی نفسے کا بے کثرت السجود بہتے سجدے رب نو تو کریا کر بہتے نفل تو پڑھیا کر تے گوانڈ میں لے دیا گا. بہتے نفل پڑھیا کر. تے جنہاں نے کدی مسجد دا منہ نہیں ویکھیا کئی پاپی اس مہینے چ بھی نہیں آتے حالانکہ لنگ گیا نا وہ مہینہ لنگ گیا اور جا رہے ہیں. سانو یہ کہنا پیندا ماں رمضانہ تیری ساڈی اور ماں رمضانہ تیری ساڈی تے لگیے ہون جدائی. کل رودا تے پرسوں تے شاید ہے نا کی پتہ پرسوں ہونا ہے کہ نہیں ہونا. وہ نتیاں دا بھی چن چڑھ پیندا ہے نا تیاں دا چڑھنا ہی چڑھنا ہے. اے ماں رمضانہ تیری ساڈی تے لگیے ہون جدائی پھر ملیں گے نال نصیباں جے زندگی رب ودائی. کئیاں نے روزے رکھ رکھ کے جنت دے سودے کر لینے نمازاں پڑھ پڑھ کے جنت دے سودے کر لینے اللہ دے راہ چ مال خرچ کر کر کے جنت دے سودے کر لینے. پھر رب نے جنت دینی ہے نا. اللہ اکبر اللہ. تے جدوں رب نے تینوں جنت دینا جنت دا ٹکٹ دینا ادو تو کیویں دا بنیا ہوئے گا نا. آ ویکھ لینا ویرا ایتھے دنیا تے تیری شادی ہوئے تیرے بیلی دوست تینوں سجاندے نے جدوں تو جنت جانے 72 حوراں دا لاڑا بن کے جائے گا ادو میرے اللہ تینوں سجان گے. جدو 72 دا لاڑا بننا ہے نا ادو اللہ نے سجانا ہے 72 حوراں دا لاڑا. تے رب نے کیویں سجانا آج جن تسی بیٹھے جن انشاءاللہ ساریاں دا قد اللہ نے بابا جی آدم علیہ السلام جڈا بنا دینا ہے. 60 ہاتھ 90 فٹ بابا جی آدم علیہ السلام دا قد 90 فٹ سی 60 ہاتھ. تو جی لینا ہے نا ایڈا قد انشاءاللہ لینا ہے 90 فٹ جڈا ساڈے پیو دا قد سی نا اولاد دا بھی ایڈا ہی ہوئے گا 60 ہاتھ 90 فٹ انشاءاللہ قد بابا جی آدم نبی دا. 33 سال دی جنم جوانی عیسیٰ نبی دی
असली जवानी होएगी। असली जवानी कईयां तो बनानी पैंदी है ना बेचारियां नूं, नहीं उथे बनाने की लोड़ नहीं, असली ते जैनवन जवानी होएगी। कद बाबा जी आदम नबी दा 33 साल दी जैनवन जवानी, ईसा नबी दी हुसन यूसुफ नबी दा मिठी आवाज, हजरत दाऊद अलैहिस्सलाम भी होएगी, अरबी जबान होएगी, अखलाक जग्गा दे पीर दा होएगा। ये कौन जा रहा है? ये 72 दा दुल्ला जा रहा है। थब दा होएगा, थब दा रब दा होएगा इंशाअल्लाह। जिड्डा लम्मा होएगा ना मोटापा भी ये वजूद के मुताबिक होएगा, ये नहीं कि सरू के चिकर का लम्मा ही होएगा, ना मोटापा भी उतना होएगा जितना लम्मा होएगा। हाफिज जन्नत का टिकट होगा, तो चेक तो पहले ही बड़ी था हो जाने टिकट जन्नत के। हाफिज जन्नत का टिकट होएगा, अगे अगे कायनात के सरदार होंगे, सज्जे सिद्दीक, खब्बे फारूक, पिछे सहाबा, इंशाअल्लाह पिछे असी भी होवांगे। लैन लगी होएगी। हजरत अबू बकर सिद्दीक आंदे ने सोने कोई बंदा ऐसा भी होएगा, वैसे तो एक दरवाजा ही बड़ा है भी उसे लंघन वास्ते काफी, ते सोने कोई बंदा ऐसा भी होएगा जिहदे वास्ते अच्छे बूहे खुलणगे। अच्छी आप फरमांदे ने मेरा सिद्दीक तेरे वास्ते अच्छे दरवाजे खुले होणगे। सिद्दीक वास्ते कायनात के सरदार फरमांदे ने जन्नत दे अच्छे बूहे, अल्लाह अकबर अल्लाह, ते और किते नहीं खुले होणगे। सुन लो जरा ध्यान नाल, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा सही वुजू करदा है, इन्हें बिस्मिल्लाह पढ़िए या बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़िए। बिस्मिल्लाह पढ़ के वुजू शुरू किया है, वुजू करके वुजू करन लग्या 3 बार हाथ धोते ने, हाथ धोवन तो बाद 3 कुलियां कीतियां ने, नक नूं पानी लाया है, बावां धोतियां ने, सिर दा मसा किया है, पैर धोते ने, फिर थोड़ा जिन्ना मुंह आसमाना वाले किया है, पढ़िया है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहू व रसूलुहू। उतो आवाज आंदी है ऐ मेरे बंदे अजे रकात एक नहीं पढ़ी, सजदा एक नहीं अदा किया, अजे कला हाथ मुंह धोता ही, अपने पैर धोते ही, अपना चेहरा सोहना बनाया ही। अल्लाह पाक फरमांदे ने मैनू इन्ना प्यारा पे लगना है, मैं तेरे वास्ते जन्नत दे अच्छे ही बूहे खोल दिते ने, और किदे लिए खुलने ने। सुन लो मेरिया भैनां भी सुन लैन, कायनात दे सरदार फरमांदे ने अल मरातो इज़ा सल्लत खम्सहा व सामत शहरहा व अतात बालहा व हाफिजत फरजहा। जेड़ी बीबी 5 नमाज़ां पढ़दी है, 5 नमाज़ां माह रमजान दे रोजे रखदी है, अपने वजूद दी हिफाजत करदी है, अपने खामद दी फरमा बरदारी करदी है। कायनात दे सरदार नबी फरमांदे ने ए बीबी जदों फौत होएगी रब दे लई जन्नत दे 8 ही बूहे खोल देंगे। कम 4 बूहे 8 खुल जाएंगे। मेरे वीर अल्लाह पाक दे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह पाक ने मैनू फरमाया सोनिया मैं तेरी उम्मत विचों 70,000 बंदे बगैर हिसाब तो ही जन्नत च दाखिल फरमा देने ने। 70,000 बंदे। नबी पाक नूं अपनी उम्मत नाल कितना प्यार, पता की आंदे ने या अल्लाह उम्मत की भी वड्डी ते बगैर हिसाब तो बंदे थोड़े, उम्मत ते बड़ी वड्डी। कदों दे कायनात दे सरदार दुनिया तो तशरीफ ले जा चुके ने, अजे उम्मत बाकी है, क़यामत तक बाकी रहेगी। सोने नबी आंदे ने या अल्लाह बंदे थोड़े ने बगैर हिसाब तो जन्नत जान वाले, उम्मत बड़ी वड्डी। अल्लाह ने महबूबा असा फिर तेन राजी जू करना है, वादे वादे जू कीते ने वाला सौफा योती का रब्बो का फतरजा। महबूबा तेन मैं इना देना तुसी राजी हो जाओगे, असा जो तुहानू राजी करना सोने 70 ज़रबे 70 70 ज़रबे 70 4 अरब
90 کروڑ بندے اللہ فرماندے نے سونے میں تیری امت چو بغیر حساب تو جنت داخل فرما دیا گا اللہ حضرت عکاشہ بن محصن رضی اللہ تعالی کول کھڑے سن کہنے نے سونے دعا کرو اور اب مینوں بھی انہاں چ کر لے آپ نے پتہ کی فرمایا انت منہم یا انت فیہم کاشاد او کاشاد تو بھی انہاں وچوں ہی ایک ایک اور انصاری کھڑا انہیں کم بنیا کھڑا کہ میں بھی نمبر لوا لا آدھا سونے میرے لیے بھی دعا کرو میں بھی انہاں وچوں ہو جاں آپ فرماندے نے سابقہ کا عکاشہ او نمبر جنہیں لینا سی وہ لے گئے اور نمبر لین والے نمبر لے جاندے نے کئی جیباں والے ویکھدے رہ جاندے نے اور جنہاں نوں مالک نے توفیق دیتی ہے وہ پہلے ہی نمبر لے جاندے نے حضرت عکاشہ نے پہلا نمبر لیا نا یہ ہن جنتی نواب جنت جا رہا ہے سبحان اللہ بابا جی آدم نبی دا قد لے کے نا جنت جا رہا ہے تے جنت جس ویلے داخل ہوئے گا یہ دے استقبال لی پورا کڑیاں ہون گیاں ریشمی ہلے لے کے جنت دے ریشمی ہلے سونے سونے کنگن لے کے سنہری تاج لے کے اڑا گو کھڑیاں ہون گیاں گلمان موتیاں ورگے کھڑے ہون گے اللہ اکبر اللہ اے اللہ دا شکرانہ ادا کردہ الحمدللہ پڑھدا پڑھدا جنت وچ داخل ہو جائے گا نا تے کائنات دے سردار نبی فرماندے کئی بندے ایسے نے جڑے نہ جنت وچ جان گے نہ دوزخ وچ جان گے جنت تے دوزخ دے درمیان چ ایک جگہ ہے جدا نام آراف ہے آراف قرآن چ سورہ آراف ہے اللہ پاک فرماندے نے اے آراف تے تھلے جان گے اے نہ جنتی ہون گے نہ دوزخی ہون گے نہ انہاں نوں جنت دیاں نعمتاں ملن گیاں نہ دوزخ دا عذاب ہوئے گا اللہ اکبر اللہ اللہ سونے اے کیڑے بندے ہون گے جڑے جناب آراف چ ٹھہرے ہون گے نہ جنتی ہون گے نہ جہنمی ہون گے اللہ دے پاک پیغمبر فرماندے نے او بندے جنہاں دیاں نیکیاں تے برائیاں برابر ہون گیاں نیکیاں بھی ہونیاں برائیاں بھی ہونیاں کائنات دے سردار نبی فرماندے نے اے بندے آراف دے اندر ٹھلے جان گے اللہ اکبر اللہ تے کئی بندے او ہون گے آراف تے جنہاں دیاں نیکیاں برائیاں دا مسئلہ نہیں ہوئے گا او بندے ہون گے جڑے ماپیاں دی اجازت تو بغیر جہاد کرن لئی چلے جاندے نے ماں بڈھی روندی پئی ہے ایدا بابا دیہڑیاں پیا کردا ہے ماں دی پتر مینوں چھڈ کے نہ جائیں بابا آندا ہے بیٹا مینوں چھڈ کے نہ جائیں اے اللہ دے راہ چ جہاد کرنی چلا جاندا ہے اللہ آندے نے کم تے چنگا کیتا ہی پر میرے حکم دے مطابق اپنے ماپیاں کولو اجازت نہیں منگی ہن میں تینوں جنت تے دینی نہیں جنت تے دوزخ دے درمیان چ کھڑیاں کر چھڈاں گا اور بندے کیڑے ہون گے جڑے ماپیاں دی اجازت تو بغیر حج کرنی چلے جاندے نے اللہ اکبر اللہ ماپیاں دی اجازت تو بغیر حج تے چلے گئے اللہ پاک فرماندے نے عمل تا تیرا بڑا چنگا ہے پر ماپیاں کولو اجازت نہیں ہو لئی اس واسطے ہن جنت تا تینوں ملنی نہیں تینوں آراف تے ٹھلاں گا اور بندہ کیڑا ہے جڑا علم پڑھن واسطے جاندا ہے ماپیاں دی اجازت تو بغیر اللہ اکبر اللہ اے نے او بندے جڑے آراف دے اندر ہون گے تے جنتی نواب جنت دے اندر جائے گا اوڑا استقبال لی آ جان گیا ذرا اوراں دی بھی گل سن لے تاکہ تیرے دل دے اندر اور شوق پیدا ہو جائے اللہ قسمت دے اندر ہوراں فرما دے انہاں نوں تے رب نے بڑی تسلی نال بنایا ہر بندے واسطے نے دو بیویاں دنیا چونیاں نے آدم دی نسل وچوں نے اللہ نے ہر بندے واسطے دو بیویاں تیار کیتیاں نے انہاں دی عمر کنی ہوئے گی 16 سال یا 17 سال جیڑیاں اللہ پاک نے نا دنیا دیاں عورتاں دو دینیاں نے نا انہاں دی عمر 16 سال یا 17 سال تے بندے لاڑے دی اے جنتی نواب دی عمر کنی ہوئے گی اے دی 33 سال یا 35 سال عمر ہوئے گی تے باقی اللہ پاک نے 72 جنت دیاں حوراں دینیاں نے انہاں دی بناوٹ کیسی ہوئے گی
آ قرآن پڑھ کے دیکھ لو، سارا قرآن اللہ نے حوراں دی تعریف چ پڑھ چھڈیا ہے۔ اللہ جانتا ہے وہ ایڈیاں چنگیاں نے، ایڈیاں چنگیاں نے۔ میں ہوں دس دیا نا، دسنا میں انشاءاللہ۔ کئی بابے ہونے تر پین کے بھی مولوی جی بڑے تنگ آئے پہ نواں کولوں، سانو تے جان دیو جنت اچھے پر لبڑیاں میرے نال کتے اللہ فرماندے نے حور مقصورات فی الخیام، خیمیاں چ بند نے، کانہن الیاقوت والمرجان، موتیاں ورگیاں، لم یطمسہن انس قبلہم ولا جان، کسے بندے تے جن نے تکیا تک بھی نہیں ہوئے گا۔ او بازاری عورتاں ورگیاں نہیں ہون گیاں، انہاں نے اپنے خامد تو بغیر کسے نو تکیا ہی نہیں ہوئے گا۔ اللہ اکبر اللہ تے خوبصورت ایڈیاں جے ہنیری رات اور ہاتھ چا باہر کڈے تے رات چانن ہو جائے، روشن ہو جائے، تے جے کوڑے کھوچ اور تھک جا سٹے نا، کوڑے کھوچ اللہ دی قسمیں کوڑے کھو مٹھے ہو جان۔ ساڑیاں تے کئی مائیاں ایڑیاں کڑتن دیاں پریاں نے نا، مٹھے ٹاپے چ تھک جا سٹن تے کوڑا ہو جائے، میرا ساڑی لئی پھر دیاں۔ کئی حاجی نمازی بھی ساڑی چکی پھر دے، کائنات دے سردار کوڑے کھوج تھک سٹن، کوڑے کھو مٹھے، ساڑے حاجی نمازی اے جناب مٹھے تھک سٹ دیں چلا جانا کرتن زہر پیدا ہو جائے، ایڈے سریلے ناگ نالوں بھی سریلے، پتہ نہیں ترے کیوں پھر دیں۔ اللہ اکبر اللہ میرے بھائی، اے حورام ایک ایک حور اتنی قیمتی ہوئے گی۔ آج جڑا حور دا پنڈلی ہوئے گی نا، حور دی پنڈلی، اے دیتے 70 پردے ہون گے، 70 پردے تے پھر بھی ہڈیاں دا گودا نظر آ رہا ہوئے گا، نکھ نظر آ رہی ہوئے گی۔ اللہ اکبر اللہ، تو کہیں گا ایک ایسی بات ہے، انہوں نے جب پرائے بندے ویکھنا ہی نہیں، ویکھنا ہی تے اپنے خامد نے انہاں ویکھنا ہے یا خامد نے انہاں نو ویکھنا ہے، انہاں نو دوجا بندہ چنگا ہی لگنا، پھر اللہ پاک جویں مرضی بنا دے تے بناوٹ کیویں دی۔ سن لو دھیان نال، گردن لمبی نازک پتلی، گردن لمبی نازک پتلی تے جوں کر گردن مورا، آواز لطیف بریک جو کوئل سامن وچ گنگورا، اچا نک عجائب پتلا وچ بلاک سہاوے، کنگن کڑیاں موتی لڑیاں زیور باں لکاوے، اکھ فراخ جو میگاں آنیٹ کجل دی وچ داری، بہت سیائی بہت سفیدی آلہ حسن بہاری، بازو گول دراز لطائف تے چاندی وانگ صفائی، کنگن کڑیاں موتی لڑیاں زیور بال کائی، تے انگلیاں سب زیور پریاں تے جویں رواں پھلیاں، بہت بریک دراز لطافت جو کر چمبے کلیاں، جے حوراں دی ایک لونڈی، جے حوراں دی ایک لونڈی اس دنیا تے آوے، لڑ کے مرے تمام لکائی خود حضرت فرماوے، تے مول انہاں دا دنیا اندر، مول انہاں دا دنیا اندر۔ ایک بھن نے مول کل بھی دیتا ہے، انگوٹھی لا کے کل دیتی، برخوردار ندیم نے قرآن تے ایک جوڑا 500 روپیہ کل دیتا ہے، کہندا ہے اے مولوی صاحب تواڈے واسطے، یعنی کہ اوراں دا مول جے۔ ایک میری بہن نو جذبہ آ گیا، اور مول انہاں دا دنیا اندر، مول ہوراں دا دنیا اندر، تے تات ذکر الہی رب نبی نو راضی کریے، چھوڑ فساد مناہی،
اللہ آندے نے دنیا تے میری گل من جاؤ, دنیا تے میرے آکے لگ جاؤ, جنت میں دے دیاں گا, اوتھے جویں تو کہیں گا تیرے آکے میں لگی جاواں گا. ایتھے تینوں اپنی مرضی نہیں کرنی پینی, ایتھے جے مرضی کیتی ہوئی اوتھے مرضی تیری کوئی نہیں چلنی, ایتھے اللہ دیاں مرضیاں کر لے. اللہ دے اوتھے میریاں دنیا تے میریاں مرضیاں نے تے جنتی تیریاں مرضیاں نے. ایتھے رب نبی دے آکھے لگ جانا اللہ اکبر اللہ, ایتھے رب نبی دے آکھے لگ جا. اللہ فرماندے نے اوتھے جناب اوتھے میں تیرے آکھے لگ. شوق تے بڑا پیدا ہو گیا پر کام لمبا ہو جائے گا. بھائی صدیق چوڑیاں والا ہے نا, اللہ انہوں نے بزرگوں معاف فرمایا, انہوں نے 5000 روپیہ کر دیتا ہے, برخوردار جوید نے 1000 روپیہ دیتا ہے, برخوردار پروید نے 500 دیتا ہے. اللہ انہوں نے کاروبار برکتاں فرمائے. اور ساتھی نے چودھری ساکر صاحب نے بھی 1000 روپیہ بھیجا, ندیم صاحب نے بھی 1000 روپیہ, اللہ قبول فرمائے. اے توجہ کرو, اے اصل جے نوجوانوں شوق پیدا ہو گیا بھی چھتی ہوراں دا حق میرا ادا ہو جائے. اللہ نے جوانہ دیا جوانیاں چ برکت فرمائے. حاجی منظور صاحب برخوردار پرویز وہ تو میرے راہ چ پیسے دے رہے سن, اللہ عمر چ برکت فرمائے, ہر قسم کی پریشانی کو محفوظ فرمائے, اللہ کاروبار کے اندر برکتہ فرمائے. تو میرے بھائیو اے حوراں دا حق میرے حق میر کئی بندے آندے نے حق میر دی کیڑی گل ہے, 32 روپیے دے دیاں گی. وہ 32 نے چاج توڑے پھر دے کہ جی 32 ہور لب جائے گی. ہوں تو چھتر ایک جتی کا نہیں آتا, 32 تو ہور کتوں لبڑی. اللہ حق میں ادا کرنے دی توفیق عطا فرمائے. اللہ جانتا ہے جنت جناب ساری لگی, مستری لگے نے, کام شروع ہوتے ساری لگی تے اچانک ہی کام بند ہو جاتا ہے. وہ مستری لگے رہتے ہیں, اچانک بند ہو جاتا ہے. پورا پوچھدیاں نے انہوں بھی کام روک دیتا جی گل کی تے پتہ ہو کی آتے ہیں, آتے پچھوں مٹیریل بند ہو گیا ہے, پچھوں خرچہ آنا بند ہو گیا. اللہ اکبر اللہ, اللہ پاک جنت دی قیمت ادا کرنے دی توفیق عطا فرمائے. اور بھائیوں تسی خوش نصیب ہو, اس مرکز چاہے جے اللہ دے گھر چاہے جے, اور انشاءاللہ جنت دیاں حوراں دا جنت دی قیمت حق میں ادا کر رہے ہو. اللہ اکبر اللہ. حاجی منشا صاحب بھی ماشاءاللہ 500 لائے نے, 5000 برخوردار پرویز دا, حاجی شیخ صاحب بھی اللہ قبر منور فرمائے, 5000 حاجی منظور صاحب دا, اللہ نے کاروبار برکتہ فرمائے. بھئی اس طرح کام لمبا ہو جائے گا, تہاڈی مہربانی, اللہ تہاڈی محبت قبول فرمائے. اے بھائی 100 روپیہ لے کے آ رہے ہیں, ایویں تسی آؤ گے نا جمعے کا خطبہ رک جائے گا, اللہ تہاڈی محبت قبول فرمائے. ادھر بھائی 1000 روپیہ دے رہے ہیں, اے بھائی 500 روپیہ لے کے آ رہے ہیں, اللہ پاک قبول فرمائے. 2000 روپیہ کی نا تیرا بھائی رشید 2000 روپیہ لے کے آئے نے, بھائی شریف 1000 روپیہ لے کے آئے نے, اور بھائی 1000 روپیہ لے کے. بھائی ہوں میں تواڈے کے التماس کراں گا, ساتھی بیٹھ جاؤ, اللہ قبول فرمائے. ساڈے قاری صاحب دے بھائی سیف اللہ 500 روپیہ لے کے آ رہے ہیں, اللہ محبت قبول فرمائے. اج انشاءاللہ نا آپ جنت کی قیمت ادا کرنی. تو میں عرض کر رہا سی اللہ پاک نے جنت وچ نا 4 قسم دیاں نہراں بھی بنائیاں رکھی, 4 قسم دیاں نہراں. وہ کیڑیاں کیڑیاں, بلکہ میں اج نا ایک حدیث پڑھ رہا سی, جنت وچ نا اللہ نے 4 دریا چلائے نے, 4 دریا. جڑا پہلا دریا ہے جنت دے اندر وہ دودھ دا پیا چلتا ہے, دودھ دا دریا. ایتھے تے خالص کٹے نو لبدا ہے نا, بندے نو لبدا ہی نہیں. اللہ خالص دودھ کٹے نو, ساڈے حاجی بشیر صاحب 100 روپیہ دے رہے, کٹے نو خالص دودھ. تے اللہ نے جنت وچ دودھ دے دریا چلا چھڈے نے. ایتھے تے 2 دن دودھ پیا رہے ہیں یا ایک دن ہی پیا رہے, کھاد ہی اینی پائی ہوندی وہ کھٹا ہو جاتا ہے. تے جنت دے دریا ادو دے چلن ڈے نے, اساں یہ پتہ نہیں کدو جانا جا کے دودھ پینا, ادو جا کے اللہ دا قرآن کہندے او دودھ خراب ہی نہیں ہونا. ادھر جنت دے دودھ دے دریا پہ وگدے نے, نال ہی جناب شہد دے دریا پہ وگدے نے, خالص شہد دے. اللہ اکبر اللہ. تے نال ہی شرابن طہورا دے دریا پہ وگدے نے, شرابن طہورا جڑی نشے والی شراب نہیں, نشے والی نہیں, پاک شراب. اللہ اکبر اللہ. تے خالص پانی دے بھی دریا, 4 دریا پہ وگدے نے. تے باغات کیسے نے, ادھر سیباں دے باغات نے, ادھر اناراں دے باغات نے, کتے انگوراں دیاں بیلاں نے, کتے جناب امروداں دے باغ نے.
ایک صحابی میرے مصطفیٰ کو لے آیا، آ کے کہندا سونے کیا جنت دے اندر بیر بھی ہون گے کہ نہیں، بیر بھی ہون گے کہ نہیں؟ سن ذرا دھیان نال، میرے نبی فرماتے نے اوے آن والے جنت دے اندر بیر بھی ہون گے۔ اے کہندا سونیا انہاں بیریاں نو کانٹے بھی ہون گے، کنڈے بھی ہون گے۔ آپ فرماتے نے نہیں نہیں، جتھے کانٹے ہون گے اوتھے بیر لگے ہوئے ہون گے، کنڈیاں دی جگہ تے بیریاں نو بیر لگے ہون گے۔ اور رب نے قرآن چ بھی تذکرہ فرمایا ہے فی سدر مخضود و طلع منضود و ظل ممدود و ماء مسکوب۔ اللہ پاک فرماندے نے کونیاں بیریاں ہون گیاں، کونیاں بیریاں تے لمیاں لمیاں لگراں والیاں بیریاں ہون گیاں، لمیاں لمیاں ٹہنیاں درختاں دیاں ہون گیاں، گھنے جنگل ہون گے، انہاں دے پتے سکے نہیں ہون گے، ہرے پتے نہیں ہون گے، کالے شاہ انہاں دے پتے ہون گے۔ اللہ اکبر اللہ، ایک سیب 1000 کو میل دور بھی لگا ہے نا، اے انج کر کے سونے چاندی دیاں تاراں دے بنے پلنگ دے اوتے بیٹھا ہے نا، اے سونے چاندی دیاں تاراں دے پلنگ بنے ہوئے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی یاسین صاحب کراچی اسلام آباد کام کرتے مینوں ہونے کہہ رہے نالے 1000 روپیہ دیتا ہے، نالے کہندے میں مسجد دا نا مرکز دا بڑے شوق نال کام کرنا ہے، اللہ انہاں توفیق عطا فرمائے۔ جب اسی کام شروع کیتا نا کہندے میں بڑے شوق نال کام کرنا ہے، اللہ پائی شیر نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ تو میرے بھائی ایک سیب 1000 میل دور کھڑا ہے، اے دا جی کیتا ہے اوہی سیب توڑ کے کھانا چاہیے ہے۔ اے چودھری صاحب اے حاجی صاحب انج کر کے پلنگ تے لیٹے ہوئے نے، تکیا لگے ہوئے ہیں نا، سونے چاندی دیاں تاراں دے پلنگ بنے ہوئے نے نا، اے دا جی کیتا ہے او سیب توڑ کے کھانا چاہیے ہے، اینو درخت تے چڑھنا نہیں پینا، سیڑھی لگانی نہیں پینی، اے اٹھ کے بہ جائے گا یا کھڑا رہ جائے گا یا لمحہ لیٹے ہی رہ جائے گا۔ اے ٹہنی چوکے انج کر کے اے لگر چوکے اے دے منہ دے قریب آ جائے گی، اے سیب بھی بول کے کہے گا کلو وشربو حنیم بما اسلفتم فی الایام الخالیہ۔ جڑیاں دنیا تے محنتاں کیتیاں جے، قرآن پڑھیا سنیا جے، روزے رکھے جے، تراویاں پڑھیاں جے، جڑا بھی کام کیتا جے او دے وچ کھائی جاؤ پی جاؤ، کدی بد ہضمی نہیں ہوئے گی۔ نہیں بیٹھ جائے پہننے 1000 روپیہ کا لے تو کام خراب ہو جائے گا، اللہ تھوڑی محبت قبول فرمائے۔ میرے بھائی ایک سیب کھائے گا نا تے دوجی ٹہنی تے دوجا سیب نظر آ جائے گا، وہ سیب دی ٹہنی بھی چوک کے قریب آ جائے گی، وہ بھی سیب کہے گا مینوں کھانا، اے جنتی نو آپ کہے گا انہیں تا سیب کھادا ہے، یہ کہے گا رنگت تا میری پہلے سیب ورگی ہوں پر لذت ہو رہی، ایک ایک پھل وچوں اللہ دی قسمیں 70 لذتاں پیان گیا، 70 لذتاں ایک سیب وچوں، ایک پھل وچوں 70 لذتاں۔ کہ جی کمال ہوئی نا، تو پھر کی؟ پھر اللہ نے نال بار بار فرمایا بد ہضمی نہیں ہو۔ ایسے تو پتہ کی صاحب بھی گوشت بندہ چوکھا کھا بینا تے پھر پوچھتا ہے ایتھے کوئی قیم دی دکان ہے پھکی چاہیے سی، پھر پھکی لین لگ پہ، پھکی لا لے نا تے پھر پوچھتا ہے جی کوئی لیٹرین ہے اتنے باتھ روم۔ کئی بندے ایڈے تنگ ہوندے نے انہوں نے مکان دے نال ہی ٹچ کیتا ہوندا بھی ادھروں کھاندے جاؤ ادھروں پجے جاؤ۔ ایک دنیا اے دنیا کا دی اے جنت نہیں ہو، جنت اوے جنہ مرضی کھائی جاؤ، بھنے بٹیرے آ جان گے، روست کیتے بٹیرے بھنے بٹیرے آ جان گے، بھنے مرغے ہون گے، سب تو پہلا اللہ پاک نے تینوں مچھلی دی مہمانی پیش کرنی ہے۔ سب تو پہلا مچھلی کیڑی؟ کراچی دے سمندر دی نہیں، کراچی دے سمندر دی نہیں، اللہ نے مچھلی جنت دی دینی ہے جہدے وچ کنڈا کوئی نہیں ہوئے گا، کنڈا نہیں ہوئے گا، بغیر کنڈیوں مچھلی ہوئے گی۔ سب تو پہلا اللہ پاک نے مہمانی دینی ہے تے مچھلی دی مہمانی، پھر جنہ مرضی کھائی جائے، جنہ مرضی پیوی جائے، دودھ پیوے،
شہد پیوے، شرابن طہورا پیوے، جو مرضی کھائے پیوے، بد ہضمی نہیں ہوئے گی۔ اللہ اکبر اللہ، ایک ماڑا جھٹکار آئے گا، سب کچھ ہضم ہو جائے گا۔ اور سن لے ویرا، اوتھے گرمی کوئی نہیں، اوتھے سردی کوئی نہیں، گرمی بھی کوئی نہیں، سردی بھی کوئی نہیں، دھوپ بھی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، اونج روشنائی بڑی اللہ پاک دی طرفوں، گرمی سردی نہیں، موسم بڑا بہار دا موسم ہے۔ اور کی اتنے ہوئے گا، بخار نہیں ہونا، نزلہ نہیں ہونا، کھنگ تاپ نہیں چڑھنی، سر درد نہیں ہونا، جسم درد نہیں کرنا۔ اللہ اکبر اللہ۔ اور سننے کی ہونا ہے میرے ویر، یہ بندہ ادا بیٹھے بیٹھے جی کیتا ہے میرا پلنگی اڈ پوے، ادا پلنگی اڈ پوے گا، ادا جی کیتا ہے۔ ایک عربی میرے نبی کو لایا، آندا سونے مینوں اٹھا نال بڑا پیار ہے، کیا جنت اللہ اونٹ بھی دے گا؟ آپ فرماندے نے ہاں اونٹ بھی دے گا، بلکہ اللہ دے نبی فرماندے نے تینوں رب ایک گھوڑا دے گا جنوں پر لگے ہون گے، وہ اڈ بھی پوے گا۔ گھوڑے تے اونٹ اڈ بھی پہن گے، بلکہ قرآن نے دسیا یوم ناشر المتقین الی الرحمن وفدا، قبراں چوں نکلدے ہی ایسیاں ڈاچیاں مل جان گیاں، ایسیاں اسواریاں مل جان گیاں نا میرے بھائی، ایسیاں سواریاں مل گیاں جنہاں نوں پر لگے ہون گے، چند لمحیاں دے اندر مومنا متقیاں نوں معاشر دے میدان اندر پہنچا دین گے۔ پھر بندہ کہے گا یا اللہ کوئی مزہ نہیں آ رہا، میرے بچے کتنے نے، میرے بھرا کتنے نے، میریاں بیٹیاں کتنے نے؟ اللہ اپنے قرآن چ فرماندے نے پھر میں انہاں دے دھیاں پتراں دے بھی میل کرا دیواں گا، یہ بھی کٹھے رہن گے۔ اللہ اکبر اللہ۔ ایک بندہ اوتھے یہ بھی آکھے گا یا اللہ میں زمیندارا بھی کرنا ہے، واہی کرنی۔ اللہ فرمائیں گے کوئی کمی ہے کسی چیز دی؟ یا اللہ کمی تے کوئی نہیں، پر میرا شوق ہے۔ انہوں یہ نہیں نا پتا بھی سیاج کماد چھڑنا ہو یا منجی چاڑنی میں پتہ لگ جائے۔ اللہ فرمائے گا ریج پوری کر لے، پر بیٹھا نہیں پلنگ اتنے، یہ چودھری بن کے بیٹھا، حال وگ گیا، بی کھلر گیا، آؤ نہ گیا دی پی نا جناب گندم دا موسم آ رہا ہے نا، حال وگ گیا، بی کھلر گیا، پانی لگ گیا، کھاد دی تے لوڑ ہی کوئی نہیں، کیونکہ ساری زمین ہی کستوری دی ہے، فصل اگ پئی ہے، ایویں تھوڑا جا چر گزریا ہے، کوٹھیاں جی فصل ہو گئی ہے، واڈی پی گئی ہے جناب، واڈی پی گئی ہے، کنک کٹی گئی ہے، یہ بول لگ گئے نے، مکانا جڑے بول لگ گئے نے۔ ایک انصاری کہندا سونے وہ پھر انصار، ایک صحابی کہندا سونے وہ انصاراں وچ ہوئے گا جڑا اوتھے بھی واہی دا شوق رکھے گا۔ اللہ یعنی کہ اللہ پاک نے نا جنت وچ ہر وہ چیز دینی ہے جو تو منگے گا، سوائے اکے سگڑ دے اللہ نے ہر چیز دینی ہے۔ اکا نہیں جو اتنے لبنا، مت کو آ کے بھی اکا بھی لب جائے گا، یہ نہیں لبنا۔ دعا کرو اللہ جنتیاں والے اعمال کرن دی توفیق دے۔ آخری گل سن لو، ٹائم پورا ہو چکا، آخری گل سن لو، اللہ فرمان گے جنتیوں کسی اور شاہ دی لوڑ جے، جنتی کہن گے یا اللہ اور لوڑ کا دی، اللہ فرمان گے اچھا ستا اٹھا جنتا دے اتنے نا ایک میدان ہے جنوں کہندے نے مقعد، قرآن نے دسے فی مقعد صدق، مقعد اس جگہ کا نام ہے۔ اللہ فرشتہ نو فرمان گے ذرا نو پینٹ کرو نا، تسلی نال پینٹ کرو، کلی کر دیو، روغن کر دیو، فرشتے تسلیاں کر کے نا انہوں روغن کر دیں گے۔ اللہ جنتیاں نو فرمان گے آ جاؤ سارے اتنے جمع ہو، سارے نواب ترے جا رہے ہیں، کہ کیویں جان گے؟ آفر لکھوی بھی اللہ قبر منور فرمائے، فرمان دینے اور چھاویں چھاویں باغ جنت دے تے سیر کریں دے جاون، چھاویں چھاویں باغ جنت دے سیر کریں دے جاون، جا پہنچن دروازے قدسی آخ سلام سناون، اے السلام علینا میرے رب نہ کہن گے، اللہ فرمان گے سارے آ گئے ہو جی، آ گیا، کرسیاں لا دیو، کرسیاں لگ گئی نے، کئیاں نو کستوری دیاں نمبراں تے رب بٹھا دیں گے، کئیاں نو رب کستوری دیاں ٹیلیاں تے بٹھا دیں گے۔ اللہ فرمان گے جنتیوں لو سن لو، یا اللہ کیا ڈرے؟ فرمایا ہن میرا رج رج کے دیدار کر لو،
ہن میرا دیدار کر لو، اللہ دا دیدار نصیب ہو جائے گا۔ اے اللہ نو بندے ویکھن گے روپ ہور چڑھ جائے گا، اے بندے کہن گے یا اللہ ہن حوراں دی لوڑ کوئی نہیں، جنت دی لوڑ کوئی نہیں، اللہ سائیاں ہن چاہنے تو سامنے ہوئے تینوں ویندے ہی رہیے، تھکیے بھی نہ تے اکیے بھی نہ۔ اللہ فرمان گے ایک اور بھی نعمت تانوں میں دینی ہے، یا اللہ او کیڑی؟ اللہ فرمان گے اج تو بعد میں تواڈے تے ناراض بھی کوئی نہیں ہونا، ناراض بھی نہیں ہونا، راضی راضیاں تے اج تو بعد تانوں جنت چوں کو کڈ بھی نہیں سکے گا۔ وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ جنت قسمت فرمائے، اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔